اللہ دا کثرت دے نال ذکر وَسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا، اور اس دی تسبیحات کرو صبح و شام۔ واجب الاحترام سامعین محترم، اللہ الرحمن دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ساتھیو، اللہ الرحمن نے اہل ایمان نو بے شمار نعمتاں نال نوازیا ہے۔ اتنے زیادہ انعامات احسانات کرن دے باوجود بھی اللہ رب العالمین نے کدی بھی انسان نو اپنیاں نعمتاں نہیں جتلائیاں کہ اے انسان میں تینوں فلاں نعمت عطا کیتی، فلاں نعمت عطا کیتی، بلکہ اتنیاں نعمتاں عطا کیتیاں، فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، کہ حضرت انسان اگر اللہ دیاں تو عطا کردہ نعمتاں دا شمار کرنا چاہے تو شمار نہیں کر سکتا، مگر اللہ رب العالمین نے ان نعمتاں دے، ان احسانات دے شکرانے دے واسطے اللہ رب العالمین نے کچھ اپنے بندیاں نو حکم ضرور فرمائے نے۔ فرمایا کہ اے ایمان والو، اللہ دا ذکر کرو تے کثرت نال کرو تے صبح و شام کرو، کیونکہ انسان اللہ رب العالمین دا قرب، اللہ دی خوشنودی، اللہ دی رضا اس دی یاد دے اندر ہی حاصل کر سکتا ہے، اور انسان اپنے رب دی یاد دے اندر جدو مگن رہندا ہے تو اللہ رب العالمین نو اے بڑا ہی پیارا لگدا ہے۔ آئیے ذرا غور کرنا، اللہ رب العالمین اپنے مومن بندیاں نو بلا رہے نے اپنی طرف، اور اپنے مومن بندیاں نو حکم فرما رہے نے۔ فرمایا یا ایھا الذین آمنو، اے لوگو جو ایمان دا دعویٰ کر دے ہو، اذکروا اللہ ذکرا کثیرا، اللہ دا ذکر کرو تے ذکر کرو کثرت دے نال، وَسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا، اس اللہ دیاں تسبیحات کرو تے صبح و شام کرو۔ اللہ جی اے دا نتیجہ کی ملے گا، اے دا رزلٹ کی ملے گا؟ اللہ فرماندے نے فَاذْكُرُونِي
فاذکرونی اذکرکم فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون۔ اللہ فرماندے نے کہ اے میرے بندیو تسی مینوں یاد کرو میں تانوں یاد کرانگا، واشکروا لی ولا تکفرون، میرا شکر کردے رہو جے، میرے نال کفر نہ کریو جے، میریاں نہ شکریاں نہ کریو جے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حدیث قدسی ہے، اللہ فرماندے نے اے میرے بندے تو مینوں یاد کر، اپنے دل دے اندر یاد کر، اے میرے بندے تو میرا ذکر کر، اپنے دل دے اندر میرا ذکر کر، اپنے دل دے اندر یاد کر، میں تینوں اپنے دل دے اندر یاد کرانگا۔ اے میرے بندے تو اپنے دوستاں دے اندر بہ کے میرا ذکر کر، تو جماعت دے اندر بہ کے میرا ذکر کر، تو سجنا تے بیلیاں دے اندر بہ کے میرا ذکر کر، میں فرشتیاں دی جماعت دے اندر بہ کے تیرا ذکر کرانگا۔ ویکھ لو جڑا بندہ اللہ دا ذکر کرن والا ہے، اللہ رب العالمین نو کنا محبوب ہے تے کنا اللہ نو یاد ہے، کہ بندہ اگر اللہ دا ذکر کلیاں بہ کے کردا ہے تے رب بھی او دا عرش بری تے بہ کے ذکر کر رہے نے، رب بھی اونوں یاد پہ کر دے نے۔ اور اگر بندہ اپنے ساتھیاں دے اندر، سجنا دے اندر، بیلیاں دے اندر بہ کے، جماعت دے اندر بہ کے رب دا ذکر کردا تے اللہ فرماندے نے میں تیرا فرشتیاں دے اندر بہ کے ذکر کرانگا۔ ویکھنا کنا اللہ او بندہ ہے۔ اگر دنیا داری دی مثال دے دئیے، کسے بندے نو کوئی چودھری بندہ یاد کرے تے آ کے کوئی انہوں پیغام دے دے، جناب فلاں چودھری صاحب تو انہوں یاد کر دے سن، فلاں ایم پی اے صاحب، ایم این اے صاحب تو اڈا ذکر کر دے سی، فلاں چودھری صاحب نے تو انہوں یاد کیتا ہے۔ اے بندے دی خوشی دی انتہا نہیں رہندی، تے اگر خوشی دی اندر ساتھیاں نو دس دے، سجنا تے بیلیاں نو دس دے، لو جی میری تے ویکھو پہنچ ویکھی جے، فلاں بندہ میں کول بھی نہیں سا پھر بھی میرا ذکر کردا ہے، انہیں میریاں خوبیاں بیان کیتی ہیں، میریاں محبتاں دا تذکرہ کیتا ہے۔ او سجنا اس دیاں خوش قسمتاں دے کیا کہنے کہ جنوں یاد کردا تے رب ذوالجلال یاد کردا، جدا ذکر فرشتیاں دے اگے کردا تے رب ذوالجلال کردا۔ فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون۔ اللہ فرماندے نے تو میرا ذکر کر میں تیرا ذکر کرانگا، تو میرا شکر کر میں تیرا، میرے نال نہ کفر نہ کرے، تو میرا شکر کردا رہی، میرے نہ شکری نہیں ہو کرنے۔ آؤ نا اللہ رب العالمین نے شکر دیاں بڑیاں، ذکر دیاں بڑیاں برکتاں رکھیاں نے۔ اللہ فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ۔ آواز کھولو، گلے میں بڑی پیاری ہے۔ فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم، بے شک او لوگ کٹ کرو تھوڑی جی،
بے شک او لوگ جڑے مومن نے اذا ذکر اللہ وجلت قلوبہم جدو انہاں دے سامنے اللہ دا ذکر کیتا جاندا ہے انہاں دے دلاں دے اندر اطمینان آ جاندا ہے وجلت قلوبہم انہاں دے دلاں دے اتے سکون طاری ہو جاندا ہے وجلت قلوبہم انہاں دے دل وجد دے اندر آ جاندے نے کنہاں دے جڑے مومن نے مومن بندہ اوے جدا دل وجد دے اندر آوندا تے اللہ دے ذکر دے اندر آوندا او قوالیاں دے اتے ہو دیاں جلیاں نہیں پاندے او قوالیاں دے اتے بھنگڑے پا کے انہاں دے دلاں نو سکون نہیں ملدا او اللہ دیاں نافرمانیاں دے اندر اپنے آپ نو برباد نہیں کر دے بلکہ فرمایا واجلت قلوبہم جدو انہاں دے سامنے اللہ دا ذکر کیتا جاندا ہے انہاں دے دل وجد دے اندر آ جاندے نے انہاں دے دل تا اطمینان دے اندر آ جاندے نے انہاں دے دلاں دے اندر سکون طاری ہو جاندا ہے اللہ جی ہور رزلٹ کی نکلدا ہے فرمایا وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ ایمانا جڑے میرے مومن بندے نے جدو انہاں دے سامنے میریاں ایتاں تلاوت کیتیاں جاندیاں نے جدو انہاں دے سامنے میرا قرآن پڑھیا جاندا ہے جدو انہاں دے سامنے میری قرآن دیاں تلاوتاں کیتیاں جاندیاں نے اللہ فرماندے نے انہاں دے ایماناں دے اندر قوت پیدا ہو جاندی ہے زادتہم ایمانا انہاں دے ایمان دے اندر حرارت پیدا ہو جاندی ہے زادتہم ایمانا انہاں دے دل سکون دے اندر آ جاندے نے زادتہم ایمانا انہاں دے ایمان بڑھ جاندے نے انہاں دے ایمان زیادہ ہو جاندے نے وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ تے انہاں دے اتے کوئی مشکل آ جائے کوئی انہاں دے اتے مصیبت آ جائے انہاں دے اتے کوئی پارا ویلا آ جائے وہ اپنے رب دے اتے توکل کر دے اپنے رب دے در نو نہیں چھڑ دے اپنے رب دے در تو بیگانے نہیں ہوندے در در دیاں جا کے ٹھوکراں نہیں چھان دے در در دے جا کے اپنے ہاڑے نہیں رکھ دے بلکہ اپنے اللہ دے اگے آ جاندے نے تے اپنے رب دے اگے آ کے تے اپنیاں حاجتاں پیش کر دیندے نے وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ اپنے رب دے اگے آ کے آندے نے اللہ تو آپ ہی آکھیا سی غیر تھی نہ منگی پر میں تو منگدا نہ سنگی اللہ مینو ہور کسے دی لوڑ نہیں اللہ سانو ہور کسے دی لوڑ نہیں تیرے گھر وچ کوئی تھوڑ نہیں اللہ میں ہور کسے در جانا نہیں تیرے باج کوئی میرا ٹھکانا نہیں اللہ تو آپ ہی آکھیا سی غیر تھی نہ منگی پر میں تو منگدا نہ سنگی اللہ میں ہور کسے در جانا نہیں تیرے باج کوئی میرا ٹھکانا نہیں تے اللہ فرماندے نے ہاں میرے بندے آ جا میری رحمت دا دریا وگدا سبحان اللہ میری رحمت دا دریا وگدا دریا بے بہا وگدا میری
میری رحمت دا دریا وگدا دریا وی بے بہا وگدا آجو میرے بوہے بہ جاؤ میری رحمت لٹ کے لے جاؤ تے بندیا ہور گل بھی ہے جے تم میتھو منگے نا انسان نہیں میں عطا نہ کرا رحمان نہیں بندیا جے تم میتھو نہ منگے انسان نہیں جے عطا نہ کرا رحمان نہیں سبحان اللہ تے رب العالمین اعلان فرما رہے ہیں انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا وعلی ربهم یتوکلون اللہ اور تیرے مومن بندیاں دیاں کی خوبیاں نے اور تیرے مومن بندیاں دیاں کی صفتاں نے اللہ فرماندے نے الذین یقیمون الصلاۃ الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون اللہ فرماندے نے میرے مومن بندے میرا ذکر کردے نے میرے قرآن دیاں ایتاں دیاں تلاوتاں سندے نے اوکھا پارا ویلا آ جائے میرے در نو نہیں چھڑ دے تے نماز بھی پڑھ دے نے بولو نماز بھی روزیاں تو بعد بھی پڑھ دینے آؤ نا نماز جیڑی میں بات ذکر کرنا چاہنا اللہ دا ذکر اور نماز دے بارے اللہ رب العالمین فرمان دینے اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر وَلَذِكْرُ اللَّهِ أَكْبَرُ فرمایا کہ جیڑی اساں تواڈی طرف وحی نازل فرمائے اے دیاں تلاوتاں کرو نا وَأَقِمِ الصَّلَاةَ تے نماز بھی پڑھو کیوں نماز پڑھنی ہے ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر بے شک نماز جیڑی ہے عیاشیاں فحاشیاں تو روک دیے نماز بے حیائی دے کماں تو روک دیے ان الصلاۃ تنہی عن الفحشاء نماز بے ہدا کما تو روک دیے نماز عن الفحشاء والمنکر نماز اللہ دیاں نافرمانیاں تو روک دیے وَلَذِكْرُ اللَّهِ اکبر تے نماز بڑا ہی وڈا اللہ دا ذکر ہے نماز اللہ دا بہت بڑا ذکر ہے اور آؤ نہ بندہ آؤندا وضو کر دے اللہ گناہ معاف کر دیندے نے ہن بندہ آیا تے اللہ دا ذکر کرن واسطے آیا ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر اللہ فرماندے نے نماز بڑا وڈا اللہ دا ذکر ہے ہن بندہ آیا تے آ کے آندا اللہ اکبر اپنے ہاتھ بن لے سو اللہ نو اے بندہ بڑا ہی پیارا لگدا ہے اللہ نو اے بندہ بڑا ہی پیارا لگدا ہے تے آ کے کتھوں شروع کردا اللہم باعد بینی و بین خطایا یا کدھر پڑھ دے سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک ولا الہ غیرک اے بندے نے اپنے ہاتھ بننے نے تے کہر کی رہا ہے او ذرا نماز دے اندر پڑھ دے ہو تے ترجمے تے بھی غور کریا کرو آندا کیے سبحانک اللہم
اللہ تو پاک ہے، اللہ تو بیوی بچیاں تو پاک ہے، اللہ تو اولاد تو پاک ہے، سبحانک اللہم، اللہ تو ہر ماں اپنے شریکاں تو پاک ہے، اللہ تیرا شریک نہ نبیاں دے وچوں، نہ ولیاں دے وچوں، نہ کسے بزرگاں دے وچوں، اللہ تو کلا ہی داتا تے کلا ہی گنج بخش تے رنج بخش ہے، اللہ تو کلا ہی مشکل کشا تے حاجت روا ہے، اللہ تیرے علاوہ داتا کوئی نہیں ہے۔ نماز دے اندر شروع کرن لگیاں پیا پڑھ دے کی کہہ رہے ہیں؟ سبحانک اللہم و بحمدک، اللہ تو پاک ہے، تیرا شریک کوئی نہیں ہے، اللہ تو داتا ہے، تیرے علاوہ داتا کوئی نہیں ہے، اللہ تو مشکل کشا ہے تے تیرے علاوہ مشکل کشا کوئی نہیں ہے، اللہ تو حاجت روا ہے، تیرے علاوہ کوئی حاجت روا کوئی نہیں ہے۔ اور لوگوں اے دعوت میری دعوت تیری بھی دعوت ہے، اے دعوت تیری نماز دا حصہ ہے، اے نہ کیا کر کے وہابی پتہ نہیں کتھوں لے ہوندے نے، او نماز دے اتے جیڑی نماز تو پڑھنا غور کرنا تے میرا عقیدہ تینوں نظر آئے گا، تیرا عقیدہ اے دے اندر موجود ہے، آنا اے دے اتے غور کریا کر۔ اور اللہ رب العالمین دے سامنے کھڑا ہے، اندہ سبحانک اللہم، اللہ تو پاک ہے، ہر طرح دے شریکاں تو پاک ہے، تے اگے کی پڑھدا ہے وَبِحَمْدِکَ وَبِحَمْدِکَ، اللہ ساریاں تعریفاں تیرے واسطے نے، اللہ رزق دین دے تعریف ہے تے تیری تعریف ہے، اللہ رازق ہے تے تو رازق ہے، اللہ اولاداں دینا تعریف ہے تے تیری تعریف ہے، اللہ اولاداں دین والا تے تو دین والا ہے، تیاں دین والا تے تو دین والا ہے، پتر دین والا تے تو دین والا ہے۔ او وابی حمدی کا تے اگر بندہ غور کر لے ایمانداری دے نال تے پورے پختہ ایمان دے نال پڑھ لے تے جا کے پھر درباراں دے اتے چادرہ نہیں وچھائے گا کہ جناب بیر ڈگا تے پتر ہو جائے گا، پتہ ڈگا تے تھی ہو جائے گی، نانا وہ کہندہ کی ہے وابی حمدی کا، اللہ اے ساریاں تعریفاں تیرے واسطے نے، اللہ اگر بیماری آ گئی ہے تے صحت دینا اے بھی تعریف ہے تے تیری تعریف ہے، تو ہی صحتاں دین والا ہے، وَإِذَا مَرِضْتُ وَهُوَ يَشْفِينِ، اللہ جدوں میں بیمار ہوں نہ تے تو ہی شفا دین والا ہے، اللہ اولاد دین والا ہے تے تو دین والا ہے، تیاں دیوے پت دیوے اس دے رضا، تیاں دیوے پت دیوے اس دے رضا، کچھ بھی نہ دیوے اونو کون پوچھدا، تیاں پت موتی لوگو انمول نے، سارے اختیار میرے اللہ کول نے، یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما۔ آپ اخلا رب دی تعریف ہو رہی ہے، جیڑا نماز دے اندر پڑھ رہے ہیں سبحانک اللہم و بحمدک، جیڑا نماز دے اندر اپنے رب دا ذکر پیا کرنا ہے تے او دے اندر رب اپنیاں تعریفاں ہن کیویں کر رہا ہے، یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما۔
کریما ویلے تیاں پت دینا اگر تعریف ہے تے اس خالق دی تعریف ہے اگر صفت ہے تے اس خالق دی صفت ہے اس سے علاوہ نہ کوئی پتر دے سکتا ہے نہ کوئی تیاں دے سکتا ہے مینوں یاد آیا اتھے تے نبی رب دے کولو رب دے نبی منگ دے ٹر گئے نے رب نہ دین تے آوے تے اپنے نبیاں نو نہ دے وے رب دین تے آوے تے اپنے دشمناں نو دے دے رب دا نبی ہے تے نہ حضرت شعیب حضرت شعیب رب نے پتر کوئی نہیں دیتا تیاں ہی دیتیاں نے تے تیاں بکریاں پیاں چار دیاں نے اور ویکھ لے رب دا نبی آ رب نے پتر نہیں دیتا تے بیٹیاں بکریاں پیاں چار دیاں نے تے بیٹیاں بکریاں چار رہیاں نے اس باپ دے کولو پوچھ کے ویکھنا کہ جڑا باپ بڑھاپے دے اندر ہوئے تے اکھاں دی بنائی وے ٹر جائے تے تیاں جنگلاں دے اندر جا کے بکریاں چار دیاں اور اس باپ نو پوچھ کے ویکھو دے واسطے کتنا مشکل ہے حضرت موسیٰ علیہ السلام نے اے منظر ویکھیا تے جا کے حضرت شعیب دیاں بیٹیاں نو کہن لگے نہیں تسی کیوں بکریاں چارن واسطے آئیاں جے تے حضرت شعیب نبی دیاں بیٹیاں پردے دے اندر بول کے کہندیاں نے آندیاں نے ویرا گل اسی طرح میں اسی اس وجہ تو بکریاں چارن واسطے آئیاں ماں اے ساڑھے اسی خوشی نال نہیں آئیاں ساڑھی مجبوری ہے قال تعالی نسقی حتی یصدر الرعاء وابونا شیخ کبیر ویرا ساڈا باپ بڑھا ہو گیا تے ویر ہے کوئی نہیں موسیٰ کے آنی تسی اکلیاں کیوں بکریاں چارن آیا رو کر بولیاں پردے اندر شعیب نبی دیاں جائیاں باپ ساڈا بڑھڑا ہویا تے جسے اندر کمزوری اسی دو میں پینا بکریاں چاریے تے ویر نہ ساڈا کوئی لاج نہ پہنا دے ویر نہیں اللہ نیک سالے ویر عطا کر دے اللہ انہاں پہنا دے سران نو کج دے حضرت موسیٰ علیہ السلام نے پانی پلایا حضرت شعیب دیاں بیٹیاں کر دے اندر چلیاں گئیاں میرا اے واقعہ نہیں اے میرا عنوان نہیں لیکن جیڑی میں بات تیرے سامنے عقیدے دے رکھنا چاہنا نماز دے اندر پڑھنا پیا سبحانک اللہم و بحمدی کا اللہ ساریاں تعریفاں تیرے واسطے نے اللہ اولاداں دین والیاں صفتاں تیریاں نے اللہ رزق دینا صفتاں تیریاں نے کیونکہ واللہ خیر الرازقین اللہ رزق دینا صفت تیری ہے وہ خدا دی قسمیں بندہ خالی نماز دا ترجمہ یاد کر لے اور کلیاں بہ کے دے ہوتے سوچو فکر کر لے تے بندہ مشرک نہیں رہ سکتا رب دا در نہیں چھڑے گا رب تو کدی بھی بیگانہ نہیں ہوئے گا تے آندہ کیے وَتَبَارَكَ اسْمُكَ اللہ برکتاں والی ذات تے تیری ذات وَتَعَالَى جَدُّكَ اللہ تو آلہ ہے اللہ تیرے نال کوئی بھی عظمت دے لحاظ نال نہیں مل سکتا اللہ تو ہر شے تو آلہ ہے وَتَعَالَى جَدُّكَ وَلَا إِلَٰهَ غَيْرُكَ اویلا پھر گلو تھی آکے مکان دے آئے پہلے کی کہہ رہا سبحانک اللہم اللہ تو پاک شریکہ تو پاک ہے اللہ اگے کہہ رہا وابی حمدے کا اللہ ساریاں تعریفاں تیریاں نے وابی حمدے کا وتبارک اسمک کا اللہ تیرا نام بابرکت ہے وتعالی جدو کا اللہ تو بلند بزرگی والا ہے تے ہن پھر اگے وہی گل دو ساریاں دا
چوڑ پیا بیان کردا ہے، ساریاں دا خلاصہ سارے جملیاں دا ورگ بیان کر دیندا ہے، وَلَا إِلَٰهَ غَيْرُكَ، اللہ تیرے علاوہ کوئی الہ، تیرے علاوہ کوئی معبود، تیرے علاوہ کوئی سجدیاں دے لائق، اللہ تیرے علاوہ کوئی ذکر دے لائق، وَلَا إِلَٰهَ غَيْرُكَ، اللہ تیرا کوئی بھی شریک نہیں، اللہ تیرے علاوہ سجدیاں دے لائق کوئی نہیں، اللہ تیرے علاوہ رکوع دے لائق کوئی نہیں، اللہ تیرے علاوہ دعاواں سنن والا کوئی نہیں، وَلَا إِلَٰهَ غَيْرُكَ، اللہ تیرے علاوہ ساڈیاں دعاواں قبول کرنے والا کوئی نہیں، وَلَا إِلَٰهَ غَيْرُكَ، اللہ تیاں پتر تیرے علاوہ دین والا کوئی نہیں، وَلَا إِلَٰهَ غَيْرُكَ، اللہ رزق تیرے علاوہ دین والا کوئی نہیں، وَلَا إِلَٰهَ غَيْرُكَ، اللہ تیرے علاوہ کوئی وسعتاں دین والا کوئی نہیں۔ آ رب دے ذکر دے نال تے نماز دے نال اپنا عقیدہ بھی بنا کے لے جائیے، ان پڑھدا وَلَا إِلَٰهَ غَيْرُكَ، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ رب دی ہونے انہیں تعریف کیتی ہے، رب دیاں انہیں صفتاں بیان کیتیاں نے، رب دیاں خوبیاں بیان کیتیاں نے، تے رب نو اینا پیار آ گیا اپنے بندے دے نال، فرمایا پڑھدا الحمدللہ رب العالمین، سبحان اللہ۔ وہ اے بھی رب نے اگر اللہ نے موقع تے فضیلت دیتی ہے تے خدا دی قسم منو دیتی ہے، نہیں تے کئی آگے نماز دے اندر آگے امام صاحب نے کہہ دیتا ہے نا اللہ اکبر سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اگے پڑھدا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین، آمین۔ اے بندہ پڑھ رہا ہے، اللہ فرشتیاں دے سامنے فرشتیاں نو بلاندے نے، اے میرے فرشتیو، تے فرشتے کنے گنے؟ اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جتھے بیت اللہ ہے، جتھے بیت اللہ ہے ادوں سدھا اتے بیت المعمور ہے، او بیت المعمور جتھے رب دے فرشتے اللہ دے عبادت کر دے نے، فرمایا ایک ٹائم دے اندر 70,000 فرشتہ اللہ دی اوتھے عبادت کر دے، تے جیڑا ایک واری اوتھے رب دی عبادت کر لیندا قیامت تک او دی واری نہیں آئے گی۔ او بیت اللہ دے اتو ماشاءاللہ تازہ پائی ندیم صاحب ہو کے آئے نے، تانوں بھی میں سیر کروا دواں، رب دے نظارے رب وکھرے بنائے نی، کیوں جی بھائی ندیم صاحب؟ رب دے نظارے رب وکھرے بنائے نی، منگو دعاواں مولا سب نو بلائے نی، آمین کہہ دے آمین۔ کئی سوچ دے انہیں پہ جناب آمین کی میں کہیے جیباں چ پیسے کو نہیں، او خدا دی قسم پیسیاں نال نہیں جایا جاندا، بڑیاں فیکٹریاں والے بڑے بینک بیلنس والے انہاں نو جانا نصیب نہیں ہویا۔ میں اکثر اے بات کیا کرنا کہ او بندے جڑے ریڑیاں تے مزدوریاں کرن والے کئی واری ہو آئے نے، کنے کھڑے ہے؟ کیوں جی بھائی طارق صاحب تانوں کنے کھڑے ہے؟
اللہ نے کھڑیا اس آمین کہہ دیو رب دے نظارے رب وکھرے بنائے جی منگو دعاواں مولا سب نو بلائے جی رب دے نظارے رب وکھرے بنائے جی منگو دعاواں مولا سب نو بلائے جی خانہ کعبہ اوتھے نالے مدنی ڈیرے لائے جی اج کر دے طواف نالے تک دے گلاب جی اج تک دے گل تکر دے طواف نالے تک دے گلاب جی حاجی دا خطاب سونا اتھوں مل جائے جی منگو دعاواں مولا سب نو بلائے جی اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے ہیں بیت اللہ دے اتے بیت المعمور ستویں آسمان تے اللہ دے فرشتے اتے اللہ دے عبادت کردے ہیں میں جیڑی گل ذکر کرن لگا جدو بندہ پڑھدا الحمدللہ رب العالمین اللہ فرشتیاں دے سامنے آندے نے اے میرے فرشتیو تسی آندے سو انسان نو نہ بنائے ویکھ لے میرا بندہ ہن میرے ذکر واسطے آ گیا ہے تے پڑھدا کیا الحمدللہ پڑھ لو الحمدللہ رب العالمین اللہ فرماندے نے حمیدانی عبدی کی فرماندے نے اللہ فرماندے نے حمیدانی عبدی میرے بندے نے میری تعریف کی تھی کدے بارے کہہ رہے ہیں جنہیں پڑھی ہے جنہیں سورہ فاتحہ نماز دے اندر پڑھی ہے نہیں تو کئی انجدے ہوندے نے آگے نماز واسطے کھڑے ہو گیا امام صاحب کیا الحمدللہ رب العالمین یہ پیچھے چپ کر کے کھلوتا ہے تو جنہیں پڑھ لیا الحمدللہ رب العالمین اللہ فرشتیاں دے سامنے کہہ رہے ہیں حمیدانی عبدی میرے بندے نے میری تعریف کی تھی میرے بندے نے میری حمد کی تھی کنے جنہیں پڑھیا تو جنہیں پڑھیا ہی نہیں اے دے انجی سمجھ لو کوئی آ گیا نا تو انج دروازہ کھڑکا کے دستک دے گے تو کوئی آئے ہاں بھائی کدھر آئے ہیں چپ کر کے کھلو رہے اور دس کی منگنا ہے آندہ مولوی نو دے چلے بوا کیوں کھڑکایا ہی مولوی نے کھڑکایا میں بھی کھڑکا دیتا ہے ہاں اور نہ مولوی صاحب پڑھ دینے تے تُسے بھی پڑھو اللہ دے نبی فرمان دینے لا صلاۃ لمن اللہ دے نبی فرمان دینے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب جیڑا نماز دے اندر سورہ فاتحہ نہیں پڑھدا او دی نماز ہی کوئی نہیں اے میں نہیں کہہ رہا سونے نبی نے فرمایا صحیح البخاری دے اندر مسلم دے اندر الحمدللہ کئی احادیث موجود نے سیاستہ دیاں ساریاں کتاباں دے اندر نبی پاک دیاں کئی احادیث موجود نے جنہ تو ایک سبق ملتا ہے کہ جیڑا نماز دے اندر سورہ فاتحہ نہیں پڑھدا او دی کوئی نماز نہیں پاویں جو نماز کلیاں پڑھ لیا یا پاویں نہ امام دے نال پڑھ دے لیکن ان جڑی حدیث میں بیان کر رہے ہیں اللہ فرماندے نے حمیدانی عبدی میرے بندے نے میری حمد بیان کیتے اگے پڑھدا الرحمن الرحیم اللہ فرشتیاں نو آندے نے اسنا علی عبدی میرے بندے نے میری ثنا بیان کیتے مالک یوم الدین اللہ تو ہی قیامت دے دن دا مالک ہے تے اللہ فرمان دے نے مجدانی عبدی سبحان اللہ میرے بندے نے میری بزرگی بیان کیتے ہیں تے اللہ آگے فرمان دے نے اے میرے بندے ہون میری کبریائی دے قسم ہے تو جو بھی میرے کو منگے گا میں تینوں عطا کر دیواں گا کنوں کہہ رہے ہیں
جنہیں پڑھی ہے تے اللہ کے فرماندے نے مینوں میری کبریائی دی قسم ہے جو بھی تو ہن میرے کولوں منگے گا میں تینوں عطا کردا جاواں گا۔ ہن پڑھدا مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین، اللہ اسی تیری ہی عبادت کرنے آ، اے نہیں آندا تیری بھی اللہ تیرے اگے بھی جھک لیا تے جاندیاں باہر بھی متھا ٹیک لینا ہے، نا ایک اور در پہ آگے تے رب دے نال وعدہ پیا کردا ہے ایاک نعبد و ایاک نستعین، اللہ تیری ہی عبادت کرنے آ تے تیرے کولوں ہی مدد منگنے آ۔ اللہ اکبر، ایک کہن دے بعد نا آندہ کیے اہدنا الصراط المستقیم، اللہ ساندی رہنمائی کر دے صراط مستقیم دی طرف، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ کہندا ہے اللہ ساڈے مینوں صراط مستقیم تے چلا دے، رہنمائی کر دے صراط مستقیم دے طرف، تے اللہ راستہ وکھا دے انہاں لوگاں دا جنہاں اُتے تیرا انعام ہویا، تے انعام کنہاں اُتے ہویا؟ اللہ فرماندے نے وَمَن یُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِکَ مَعَ الَّذِینَ أَنْعَمَ اللَّهُ عَلَیْہِم مِّنَ النَّبِیِّینَ وَالصِّدِّیقِینَ والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ اللہ فرماندے نے جڑے لوگ اللہ تے اس دے رسول دیاں اطاعت تے فرما برداریاں کر دینے، اللہ قیامت والے دن انہاں نوں انعام یافتہ لوگاں دے نال کر ساتھ دے دین گے، نبیاں دا ساتھ دے دین گے، صدیقین دا ساتھ دے دین گے، شہداء دا ساتھ دے دین گے، صلحاء دا ساتھ عطا کر دین گے، وحسن اولئک رفیقا۔ اللہ فرماندے نے ساتھ بڑا بہترین ساتھ ہے، اور نماز دے اندر بندہ نبیاں دا ساتھ پیا منگدا ہے، صدیقاں دا ساتھ پیا منگدا ہے، شہداء دا ساتھ پیا منگدا ہے، صلحاء دا ساتھ پیا منگدا ہے، انہاں دے رستے دا پیا اللہ دے کولوں سوال کردا ہے، تے اگے پڑھدا غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہ سانو انہاں دے رستے تے نہ چلائی جنہاں تے تیرا غضب ہویا تے جنہاں نو تو گمراہ کر دیتا، تے اگے پڑھدا آمین۔ اللہ دے نبی فرماندے نے جدو بے امام کہے ولا غیر المغضوب علیہم ولا الضالین تسی آمین کہو، اور اللہ دے نبی فرماندے نے جدی آمین فرشتیاں دی آمین دے نال مل جائے اللہ او دے سارے گناہ معاف کر دیندے نے۔ جدی آمین فرشتیاں دی آمین نال مل گئی اللہ او دے سارے گناہ معاف کر دیندے نے۔ اور آؤ نا آمین میں کہنی ہے تے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ انہاں نے جماعت کرائی لجت مسجدہ، صحیح البخاری دے اندر روایت موجود ہے کہ آمین نمازیاں دی آواز آمین دے نال مسجد نبوی گونج اٹھی، اج بھی گونج دیے پئی، اج بھی جڑے ہو کے آئے ہو پتہ ہے نا اج بھی الحمدللہ گونج دیے پئی، اتنے کوئی بھابی سنی والی کوئی گل نہیں، حدیث دی گل ہے، حدیث دا معاملہ ہے۔ نبی پاک نے کہا آمین کہو تے صحابہ آمین کہندے، مسجد گونج جاندے۔ حضرت اما جی عائشہ فرماندیاں نے صحابہ جدو آمین کہندے سانو ادو پتہ لگدا کہ مسجد دے اندر جماعت ہو رہی ہے۔ ہن کئی ساڈے بھی بڑے نا او بس ٹھیک ہے مسئلے حد دا شکار،
اور دین دے معاملے اندر مصلحت نہ ویکھو، دین دے معاملے دے اتے مصلحت اے اہل ایمان دا شیوا نہیں، یہ کفار دا شیوا ہے۔ دین دے معاملے دے اتے استقامت، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، فرمایا جنہاں نے رب نو رب من لیا، او دے حکماں نو من دے نے، او دے اتے پکے رہندے۔ اعتکاف آئے سن، آگے کہنے لگے اے محمد صلی اللہ علیہ وسلم تھوڑی جی مصلحت کر لئیے۔ کیویں بھائی؟ کچھ دن تو ساڈے رباں دی عبادت کر لے تے کچھ دن اسی، کچھ تو ساڈیاں من لے تے اسی تیریاں۔ تے اللہ نے کی فرمایا قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون۔ سورہ کافرون اتاری جدا سبق دے جدا مفہوم ہے کہ میرے نبی انہاں نو کہہ دیو کہ میرا دین مصلحت دا شکار ہون واسطے مصلحت نہیں، ہاں جتھے حق بات ہے حق دے اتے ہی عمل ہوئے گا، حق نو نہیں چھڈیا جائے گا۔ تو میں کتوں والا بات شروع کی تھی سی، بھولتے نہیں گئے؟ اللہ اکبر آ کے بندہ اللہ دا ذکر کردا ہے، نماز پڑھدا تے نماز اللہ دا بڑا ہی بڑا ذکر ہے۔ اللہ فرماندے نے ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر، اے اللہ دا بڑا ہی بڑا۔ انشاءاللہ آئندہ جمعے تے باقی موضوع عنوان نو بیان کریں گے۔ اللہ کے دعا ہے جو سمجھے سنیا سنایا اللہ سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ۔